تے یار دی یاری نے واریاں اب میں بلا تمہید محترم جناب فضیلت الشیخ قاری القرآن حضرت مولانا قاری محمد یاسر ہارون صاحب ان کو میں دعوت سخن دوں گا. ان سے پہلے اپنی بیداری کا ثبوت دینا. نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، حضرت مولانا قاری محمد یاسر ہارون صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ وکفا والصلاۃ والسلام علی سید الانبیاء. اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. آیا عرب وچ خلق عظیم لے کے، آیا عرب وچ خلق عظیم لے کے، چادراں دشمن تھلے وچھان والا، پتھر کھا کے دین دیاں منکراں تو، رحمت کرم دے پھل برسان والا، شمادان شمادان توحید دل کیتے، سارے جگ اُتے جانن لان والا، ان دی شان کی حافظ بیان کراں، جڑا عرش عظیمت جان والا، صفتاں اونچیاں والا او پیر میرا، صفتاں اونچیاں والا او پیر میرا، صفتاں جندیاں دنیا تمام کر دی، اور جندے ناز اٹھاوندا اے رب خالق، خلقت سب اوندا احترام کر دی. نازاں والا جب دھرتی تے پیر رکھے، نازاں والا جب دھرتی تے پیر رکھے،
ਐ ਧਰਤੀ ਜੁਗ ਜੁਗ ਲਿਫ ਲਿਫ ਸਲਾਮ ਕਰਦੀ ਨਤ ਕੌਣ ਦੀ ਖਾਮੋਸ਼ੀ ਤੋਂ ਜਾਵਾਂ ਸਦਕੇ ਜਿੰਦੀ ਚੁੱਪ ਵੀ ਆਸਰ ਕਲਾਮ ਕਰਦੀ। اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ کنا مجمع نبی علیہ السلام دا نام سن کے درود پاک دی آواز نہیں آئی؟ سن لو دھیان نال، جس بندے دا کوئی بھی کام اڑیا کھلا سالاں دے سال لنگ گئے نہیں، پختہ یقین نال پڑھوں دے یار دے درود پاک اللہ ساریاں مشکلیں دور فرما دیں گے۔ اور جس بندے دا اے دل کردہ ہے نا کہ میرا مکان، میرا محل، میری کوٹھی جنت چے سونے نبی پاک دے گوانڈ ہوئے، آپ فرمان دے نے اوئے میں دسی جانا میرے تے درود پاک جننے زیادہ پڑھے اللہ کوٹھیاں اونیاں ہی میرے قریب بنا دے گا۔ اور جندہ دل کر دیں سونا نبی جس دن ماں نے پتر نو نہیں سیاننا نا، سونا نبی اللہ دے دربار میری سفارش کرے مینوں پہچانے، سرکار نے آکھیا میرے تے درود پاک پڑھیا جے میں باؤں پھڑ کے جنت لے جاواں گا۔ ہون تے سارے پڑھنا درود پاک جناب محمد، ایویں نہیں اچھی بولو درود پاک تہاڈی آواز اینی اچھی ہوئے اے در و دیوار سارے گواہ بن جان اللہ تے تیرے یار تے درود ہی پڑھی جاندے نے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا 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 رحمتہ نازل فرمائے۔ بڑی توجہ نال بڑے دھیان نال اللہ اندر رسول دی گل سننی۔ ایتھے اعلان ہویا ہے سپیکر جی حضرات مسجد جے آ جاؤں، بڑی دوروں ایک مولوی صاحب کاری صاحب آئے نے، ایک گل دھیان نہ سن لو، کوئی تواڈے پنڈ دا 15 سالاں دا بچہ بھی کھڑا ہو کے نبی پاک دی گل کرے نا وہ بھی دھیان نہ سنیا کرو۔ کوئی ریڑی تے پٹھے لے کے آ رہے ہیں، اگر اونے بھی سونے دی کوئی گل شروع کیتی ہے نا او بھی دھیان نال سنو، اے ویکھو کہ جیڑی ہستی دا تذکرہ کرن دے اون دا نام محمد صلی اللہ درود پاک دی آواز پھر ایک واری، اور جے تسی محسوس نہ کرو قریب قریب آ جاؤ، جنہ قریب آؤ گے نبی علیہ السلام دی گل سنن لی نا اللہ انہی تو انو اجر بہتا دے گا، کیونکہ میں مہمان ہوں تے مہمان ایک گواہ بن کے جاندہ ہے گواہ۔ میں کہاں گا یار میں اس پینڈ دا نا کی سارے بول پہ ویلی کرم شاہ کاری صاحب دا ماشاءاللہ اخلاق بڑا اچھا ہے، اللہ کاری صاحب نو لمبی تندرستی والی زندگی عطا فرما دے۔ اچھی یار آمین تسی کیوں نہیں آکھی؟ لگتا ہے بھی تسی کاری صاحب تے ادھے کو ناراض جے تے پھر اچھی آکھو ہاں آمین۔ میں جانا میں بھی اپنا حصہ پالا سونے دی شان اندر نا، میں بھی چند جملے بول دیاں، اوئے میرے ورگے لکھا نہیں
کروڑاں اللہ دی قسم ارباں خرباں اور قیامت تکرم سارے مولوی مفتی کٹھے ہو کے سونے دی شان بیان کرن اللہ دی قسم مولوی مر جان گے مفتی مر جان گے پر میرے پاک محمد دی شان نہیں بیان ہو سکتی میرے سونے نبی دی شان بولو بیان اوہ اسی تے ایمیں حساب پانا آئے ہیں بولو اسی تے ایمیں یار اچھی بولو اسی تے ایمیں حساب پان اپنا نا لکھوان آئے کہ زونے عزیبی حساب پایا سی حق کا دا نہیں ہوندہ اوہ حق کا دا تا ہو سکتے شان سونے پاک محمد دی ہوئے تے زبان رب العالمین دی ہوئے اور اسی حساب پانا آئے ہم اوہ جیویں کسے نے ویکھیا نا مصر دے بازار چ اماں سوتر لے کے کھڑی سوتر وان کسے نے آکھا نہیں اماں کملی بنی کھڑی کتھے یوسف تے کتھے وان ایتھے جن نے پہلی بولی بولی ہے کہ یوسف میں لینا انہیں لاکھ اشرفی آکھی سی لاکھ اشرفی میں دینا اندیاں بولیاں نہ لاؤں ادھر آندے ہوں ایک ادھر آواز دین والے نے آواز ماری اندیاں بولیاں نہ لاؤں ایک پڑھلے چن ایس بچے نوں پالوں ایک پڑھلے چن سونا پالوں سونا کڈ کے ریشم پالو ریشم کڈ کے کستوری پالو اماں تُو وان لے کے کھڑی انہیں کیا پتا مینوں ملنا تے نہیں پر میں نا لکھوان آئی ہاں ادھر کسے نے ویکھیا نا اور چڑی چونج چ پانی لے آ رہی چونج چ پانی اگ دیاں لائٹاں گلاں آسمان نال کر رہیاں نے چونج چ پانی لے آ رہی تے کوئی ویکھن ڈیا سی توتا ویکھن ڈیا سی سارا معاملہ انہیں ویکھیا نا بھی ایویں کھپن ڈئی یہ چڑی پلا اگ بجھا لے گی تے بابا جی ترجمہ کیتے نا فرماندے نے توتا ہس کے چڑی نوں کہن لگا توتا ہس کے چڑی نوں کہن لگا نی چڑیے آنکی کھیکن وخا رہی ہیں کنی دیر ہوئی تینوں ویکھ رہے آوان کدے آ رہی ہیں کدے جا رہی ہیں کنی دیر ہوئی تینوں ویکھ رہے آوان کدے آ رہی ہیں کدے جا رہی ہیں اب بالدیاں لٹاں تے بے قرار ہو کے وانگ ویشنا پھیریاں پا رہی ہیں اب بالدیاں لٹاں تو بھالا بجھا لیں گی اب بالدیاں لٹاں تو بھالا بجھا لیں گی اے چونجاں پر پر جو پانی دیاں پا رہی ہیں اگوں چڑی مسکرا پیندی آندی سونوے توتے آؤ عقل دے آنے آوے میں کوئی چیخا دی آگ بجھا رہی آن اوندہ کم نار گلزار کرنا اوندہ کم نار گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہی ہوں انہیں آکھیا میں تے یار دیاں یاریاں نبھا رہی ہوں اسی بھی یار دیاں یاریاں نبھا لیاں حقا دانی ہونا اللہ دے قرآن نے دہائی مچا دیتی نا اللہ دا قرآن دے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ سارے پڑھ لو وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اللہ پاک نے
اپنے مصطفیٰ نو انیاں شاناں دے چھڑیاں نے اوے سن لو دھیان دے نال اوے کرم لائی دے کوٹ والے میرے پاک محمد اوے درود پاک دی آواز نہیں آئی ایک بار سارے گونج پا دیو جناب محمد صلی اللہ علیہ وسلم حالے دنیا تے آئے نہیں نا اوہ سن لے پھر دھیان دے نال آج تیرے دل تے دستخط دے جاؤں اللہ نے سانوں کڑے پیغمبر دومتی بنا چھڑیے ان دعائیں کرنا اللہ سونے سانوں صحیح مانے تے اپنے یار دومتی بنا لے سردار عبدالمطلب رات دے ٹیمنا اس حیدامنا دے کرے آئے نہیں آگے بیگن سردار عبدالمطلب اکھاں جے پانیاں لگ پینے کہن لگے نیامنا ویکھے نا میرے والے اے میری پاگ والے ویکھ لے نیامنا اے کتے میری پاگ نو داغ نہ لاندیوں نیامنا ویکھ لے میں مکے دا سردار میں بیت اللہ دا متولیاں ویکھی کتے میری چادر نو داغ نہ کر دیوں سائیدام نہ رو پیندیاں نہیں کہن لگیاں سردار جی میں تواڈی گل سمجھی نہیں سردار عبدالمطلب کہن لگے نیامنا مینوں مکے دیاں دو چار عورتاں ان آگے مینوں دسے آئے نا آمنا بڑیاں خوشبواں لان لگ پئی سائیدام نہ دی اکھاں جے پانی آ گئے کہن لگیاں سردار جی مینوں اللہ دی قسم آج تک میں خوشبواں نہیں لائیاں نا آج نا میرے پیٹ اندر بچے اس بچے دی وجہ کر کے میرے جسم چوں خوشبواں آ رہیاں نہیں آج تک میں نہیں خوشبواں لائیاں اے سب بچے دی وجہ کر کے نا اے سب بچے دی وجہ کر کے اے میرے جسم چوں خوشبواں آ رہیاں نے اوے جن دی وجہ کر کے ماں جی آمنہ دے جسم چوں خوشبواں ان دے بارے اللہ دا قرآن آندے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اے سائیدہ آمنہ بیان کر دیا نہیں ایک دن میں مکے دے بازار چے ٹور رہی سا میرے پیر تھلے ایک نوکدار پتھر آ گیا نا آج میں ساڑھے پیران تھلے عموماً کنڈا آ جاندے پتھر آ جاندے سیدہ آمنہ بیان کر دیا نہیں آندیاں نے میرے پیر تھلے نا ایک نوکدار پتھر آ گیا نا میں سمجھیا میں نو زخم آ گیا ہوئے گا ماں جی آمنہ دیا نے آندیاں نے میں حیران اللہ دی قسم جے میں پتھر تے پیر رکھے اللہ نے گلاب دا پھول بنا دیتا ہے جے میں پتھر تے پیر رکھے اللہ نے گلاب دا پھول بنا دیتا ہے نا اے ساڑھا پیغمبر اور سونے میرے پاک محمد دی شان ایک دن آسمان تو جبریل آگئے میرے پاک محمد درود پاک دی آواز حالے ادھے بولے او ساریاں درود پاک پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم اور سنتے آندے نال آسمان تو جبریل آگنے میرے سونے نبی کول آکے آندے سونے اللہ ستمے آسمان تے پوچھ رہنے اللہ آندے جبریل آج جا میرے یار کول چلا جا آج میرے یار کولوں پوچھ کے آئے نا میں تواڈیاں شاناں کنیاں کو بناواں آج جا میرے سونے کولوں پوچھ کے آئے نا میں تواڈیاں شاناں کنیاں کو بناواں اور سونے آدم علیہ السلام کولوں آ کے جبریل نے نہیں پوچھیا نا اور جناب یوسف علیہ السلام کولوں جناب یعقوب علیہ السلام کولوں جناب اسحاق علیہ السلام کولوں حضرت ابراہیم تے اسماعیل اور شیخ تے نوح علیہ السلام کولوں اور کدی آکے جبریل نے نہیں پوچھے آنا اور سونیاں واریاں آئیاں تیرے تے میرے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم دیاں اللہ نے سونیاں دس اپنے منہ وچوں اج سونیاں بول تواڈیاں شاناں کنیاں کو بناواں آپ سرکار چپ کر گئے نا آپ فرمان لگے اوے جبریل مینوں کوئی پتہ نہیں میرا اللہ جنیاں میریاں شاناں بنانیاں چاہندا اللہ بنا دے اللہ نے اپنے یار دے سینے تے قرآن دیاں لڑیاں پرو دیتیاں اللہ نے اپنے یار دے قرآن اتار دیتا اللہ نے وارفانا لکا ذکرک وارفانا لکا ذکرک اندہ ترجمہ ساڑھے بابا جی میں کر گنا اوے چار چوفیرے پیاں اوے چار چوفیرے پیاں اوے سونے دیاں تمانی خلق مٹھا سو شہد اوے کار دیتا تمانی اللہ لے آوے موقع اوے قدم جا چمانی ہو جائے سمسام اتے اوے فضل غفار دان نام محمد والا اچھی درود پاؤ پڑھنا نام محمد والا اوے کال جے ٹھار دام نام محمد والا اوے اندر وارا فانا وادان اوے کیتا رحمان نے اوے سونے نام تیرے دا کلمان اوے پڑھنا جہان نے نبیاں تو شان وکھران اوے پایا سلطان نے آج کر کر پہنچیا ویکھو نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم اوے میرے پاک محمد نو اللہ پاک نے اسر دے والا تو لے کے نا اللہ نے پیراں تکراں اپنے یار نو با برکت بنا چھڑیا ہے نا اور سونیا میرے پاک محمد اسر دے والوی با برکت سن لو تیان دے نال حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ ایک کون خالد ایک سیف من سیوف اللہ خالد ایک کون خالد میرے پاک محمد دی فوجدان ایک بہت بڑا عظیم جرنیل خالد ایک جنگ اندرنا اندے سر تو ٹوپی گم ہو جاندی اینا دی اکھاں جے پانی آگنا ساتھی کہن لگیں اور خالد اے ٹوپی دی وجہ کر کے رو پہ اینا تو دلے رہیں ویسے تمغے لگے ہوئے تو سپا سلاریں اے ٹوپی پاروں رو پہ نا حضرت خالد دی اکھاں جے پانی آگنا کہن لگے لوگو سن لو اوے ساتھیوں سن لو اے ٹوپی دی گل نہیں میں کمانڈر سپا سلارم میں نو ٹوپیاں تے ہور لب جان گیاں اصل چے گل لے آنا میں پاک محمد صلی اللہ علیہ وسلم دے نال آندے اسی بیت اللہ دا طواف کیتا اور سونیا اونا لوکاں دی شان دے کیا کریں جنہ میرے سونے نبی دے نال مل کے بیت اللہ دے طواف کیتے ہونگے اونا لوکاں دی شان دے کیا کریں جنہ میرے سونے نبی دے نال اور مل کے صفا مروہ دے چکر لائے ہونگے اونا لوکاں دی شان دے کیا کریں جنہ میرے سونے نبی دے نال اور مل کے مقام ابراہیم تے دو رکھتاں پڑیاں ہون گیاں حضرت خالد کہن لگے نا رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے لوگوں سن لو صفا مروہ تو بعد اے حاجیاں نو پتہ ٹنڈ کرانی پیندی اے والوانے پیندے نے نا اللہ پاک دا حکم حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ
نو کہن لگے ساتھیوں سن لو جس ٹائم نبی پاک اپنی حج آمد کران لگے نا آندے نے اللہ دی قسم سونے نبی دا وال صحابہ نے ایک بھی زمین تے نہیں ڈگن دیتا سونے نبی دے وال صحابہ نے ایک بھی زمین تے نہیں ڈگن دیتا نا میں بھی بھج کے اگے ہو کے اپنا دامن پھیلایا اپنے ہاتھ پھیلائے نا آندے نے 2-4 وال اینا میرے ہاتھاں تے ڈگ پینا ایویں 2-4 وال ہاتھاں تے ڈگ پینے میں بڑے پیار نال اینا والاں نو لے کے نا ایک کپڑے دی ٹوپی سلا کے دے چے وال پالنے اللہ دی غیرت دی قسم اور ٹوپی سر تے لے کے نا میں جڑی بھی جنگ چے پیر رکھنا فتح کے میرے پیر چومن لگ پیندی اے اصل جے او نبی پاک دن اے والاں دی برکت نال اللہ دی قسم فتح میرے پیر چومن لگ پیندی اوے میرے سونے نبی دا پسینہ وی با برکت مدینہ شہر مدینہ اللہ جنے آئے او سارے نوی مدینہ وخا دے جنے چھیتی جانا سجا ہاتھ چک کے آمینہ کو لگ دے ٹھلے او دو میں ہاتھ چک کے آمین آکھوں تے ساڑھے بابا جی کلپ گئے مدینے دے ناتے بابا جی آندے نے ویکھاں گلیاں میں شہر مدینے دیاں تیماں ساریاں ٹھار دیاں سینے دیاں جندہ جندہ دل ٹھار دے مدینہ ویکھ کے او بولے اچھی بولے ویکھاں گلیاں میں شہر مدینے دیاں آتیواں ساریاں ٹھار دیاں سینے دیاں اوے لگن غولتیں ہائے لگن غولتیں اوے لگن غولتیں او عشق دیاں نیران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے پھر کہہ دیو سبحان اللہ ویکھاں گلیاں ویکھاں اللہ سب نو گلیاں وکھا دیو اچھی اچھی آمین آکھو ویکھاں گلیاں میں شہر مدینے دیاں آتیواں ساریاں ٹھار دیاں سینے دیاں اوے لگن غولتیں ہائے لگن غولتیں او عشق دیاں نیران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ دل کردا اے اوے دل کردا اے میں روزے دے پاس ہوواں اس جنت تو کدے نہ اداس ہوواں اچھی کہہ دیو سبحان اللہ اور جندہ جندہ کی دے کے مدینے میں جنت او کہہ دیو سبحان اللہ اور دل کر دائے میں روزے دے پاس ہوں اس جنت تو کدے نہ اداس ہوں کیوں لکھے آ جاواں ہائے لکھے آ جاواں میں صدیقاں تے فاروقاں دے وچ دل لگ دے نبی جی دے پیراں دے وچ اوے سارے کہہ لو دل لگ دے نبی جی دے پیراں دے وچ میریاں لگیاں ازل دیاں توڑیو نہیں میرا منہ سونے والوں
موڑیو نہیں کیوں اوے پیارین دیو ہائے پیارین دیو اوے پیارین دیو مینوں دے پیران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ سارے کہہ لو پیران چ دل لگ دے نبی جی دے پیران دے وچ اللہ سونے اج نے آئے نے ساریاں نو چھتی چھتی مدینہ وخا اللہ سونے جنہ کول پیسے نہیں اللہ تم سب بولا سباب اج نے آئے نے مکہ بھی وخا دے مدینہ بھی وخا دے اوے مکہ بھی عظمت والا ہے اوے مکہ بیت اللہ اوے مدینہ بھی عظمت والا ہے مدینہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوے مکہ جنتی پتھر اوے جندانا حجر اسود اوے مدینے پوری جنت دی کیاری ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ اوے مکہ بھی حرمت والا ہے اوے مدینہ بھی حرمت والا ہے سرکار دس گنے لوگوں سن لو جنو اللہ طاقت دینا آ جاؤ میرے شہر مدینے آ جاؤ جرا میرے شہر مدینے آئے گا میں محمد قیامت نو سفارشاں کر دیاں گا جنوں مدینے موت آگی نا میں قیامت نو سفارشاں کر دیاں گا نا اللہ سونے آج جننے آئے نے مدینہ وخا دے اچھی آمین کہہ دیوں مدینے دا بازار نا اوے مدینے دیاں گلیاں نہیں حضرت دائے کیارے اے مدینے دے بازار چے جا رہے حسین صحابہ کہن لگے ہو یار ٹھہر جانا آ خشبوان کی تھولیاں دیاں اینیاں پیاریاں خشبوان مدینے دی کڑی دکان تو لب دیاں نہیں اے صحابی دیاں کھاں جے پانی آگئے نا اے رون لگ پیانا آندہ ساتھیوں سن لو میں مدینے دی کسے دکان تو خشبوان نہیں لے آن دیاں اے کسے مارکیٹ چون نہیں لے آن دیاں اصل جے گال لے آنا این دو پیر دا ٹیمے اے شدت دی گرمی نبی علیہ السلام ساڑے کرے تشریف لے آئے اور حویلی کرم والے درین والے اونا لوکاں دی شان دے کیا کہنے اور جنہ دے کرے میرے پاک محمد دے پیر لگ گئے ہونگی اونا دی عظمت دے کیا کہنے اور جنہ دے کرے میرے سونے نے پیر لا دیتے ہونگی اے صحابی آندھے نا آندھے دو پیر دا ٹائم اند کر کے نبی علیہ السلام دیں اے سونے متھے مبارک دینا آئی پسینہ لگ پیانا تے میری ماں ام سلیم نے نبی علیہ السلام دا پسینہ اتار کی ایک ڈبی شیشی جے بند کر لیانا اور لوگوں سن لو او تو میں ذرا کو لے کے پسینہ اپنے کپڑیاں تے لا لینا جو میں بار نکلنا وچوں 70 خشبوان بدل جاندیاں نہیں جو ہی میں باہر نکلنا اے پسینے جو خشبوان کستوری دیاں لگ پیندیاں نے اوے میرے پاک محمد دا پسینہ اوے میرے سونے نبی دا پسینہ آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا لوگو عائشہ اور لوگو تائیوں صدو بٹے دان اور تائیوں صدو بٹے دان مہکار بڑا سونا سبحان اللہ اچھی کہہ دیو آقا دے پسینے نو اوے سونے آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا لوگو تائیوں ستو بٹے داں مہکار بڑا سونا اوے صبر ستے او مکے دے ایک دوجے تو یا
लाने पर जेड़ा काबा नू जांदा है ओ बाजार बड़ा सोना और सब रसते मदीने दे और सब रसते मदीने दे एक दूजे तो लाने पर जेड़ा रोजे नु जांदा है और जेड़ा रोजे नु जांदा है और जेड़ा रोजे नु जांदा है ओ बाजार बड़ा सोना जेड़ा रोजे नु जांदा है ओ बाजार बड़ा सोना और दुनिया दे सफरां तो बंदा थक भी ते जांदा है पर सफर मक्के तो मदीने दा और सफर बक्के मदीने दा हर वार बड़ा सोना और सफर मक्के मदीने दा हर वार बड़ा सोना और दिता जिसनु खुदावंद ने कुरान बड़ा सोना अल्लाह खुद पिया कहंदा है मेरा यार बड़ा सोना अल्लाह खुद पिया कहंदा है मेरा यार बड़ा सोना हजरत एक यार बैठे सिहाबा नु आंदा ओए नबी दे यारो ओए सोने प्यारे नबी दे सिहाबियों एक बार मेरे सिर दे वाल ते सुंगना सिहाबा कहन लगे ओ तेरे सिर दे वालां नु की सुंगिए आंदा एक बारी सुंगो ते सही ना सिहाबा कहन लगे गल की आंदा लोगो सुन लो मैं मदीने दे फलाने बाजार च एक दिन आ रहा सा नबी सलाम सामने आ रहे सन आंदा सोने नबी ने मेरे सिर ते हाथ चल फेरिया ना ओए सना बच्चा की आलिम आंदा ओ लोगो सुन लो इस गल नू अज 15 साल हो गए ने मेरे सिर विचों अज भी कस्तूरी दी खुशबू आ रही अज भी कस्तूरी दियां खुशबुआं और जिंदे हाथ लग जान ओ विचों कस्तूरी दियां खुशबुआं इंदे बारे कुरान आंदा वरफाना लगा फिर पढ़ो कुरान वरफाना लगा अल्लाह दी कसम अल्लाह ने अपने मुस्तफा नू बनान लग्या रींजां ला छड़ियां अल्लाह ने इन्ना सोना बनाया अल्लाह आसमान ते जिबरील नू कहन लगे जा जमीन ते चक्कर ला के आ जे तेनू कोई मेरे यार वर्गा नजर आए ते मैनू आके दसी जनाबे जिबरील आए सारी जमीन ते चक्कर ला के वापस गए कहन लगे अल्लाह मैं तुहाडी जमीन ते लेंदे भी गया चढ़दे भी गया सारी जमीन दा चक्कर ला के वेखे अल्लाह मैनू तुहाडे यार वर्गा नजर नहीं आया अल्लाह कहन लगे जिबरील संभल के गल करी मैं अपने यार वर्गा बनाया ही कोई नहीं संभल के गल करी जिबरील मैं अपने सोने वर्गा बनाया नहीं एक दिन मेरे सोने पैगंबर ने अई जमीन ते बैठे अई चेहरा ता चुके आसमान वाले वेखे अल्लाह ने आसमान तो कुरान उतार दिता कद नारा तकल्लुबा वजहिका फिस्समा ओए मेरे सोने यार तू अरब दी धरती ते बह के उतानू वेखे मैं आसमान तो झांक झांक के तेरा सोना चेहरा तक रहा
اللہ نے اپنے یار ورگا بنایا ہی کوئی نہیں. جے نہیں نا یقین آندن حضرت ابو بکر صدیق کو پوچھو رضی اللہ تعالیٰ، اچھی بولو رضی اللہ تعالیٰ. کہنے لگے ساری عمر میں دو ہی خواہشاں رکھیاں نے. ایک میری خواہش رہی نظر الی وجہ رسول اللہ. اندہ ترجمہ بند ہے میں ساری عمر دعاواں منگدا رہا ہاں اللہ سونے او کیڑیاں کڑیاں ہون گیاں اللہ مینوں کھلا ٹائم دے میں اکھاں میریاں ہون تے چہرہ تیرے پاک محمد دا ہوئے صلی اللہ علیہ وسلم. او پھر منظر بن گیا غار اندر، غار چے منظر بن گیا حضرت ابو بکر صدیق دی گود اندر میرے پاک محمد دا سر مبارک صلی اللہ علیہ وسلم. ایک تھلوں آ گیا کالا سپ، کالے منہ والا، کالی زبان والا، اے تھلوں ڈنگ مارن لگ پیانا. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے نا دی اکھاں چ پانیاں لگ پینا، نال زبان حال نال کہہ رہے ہون گئی اور سپا ایک ڈنگ مارے آئی ہزار ڈنگ بھی مار لیں. ابو بکر دی ایک جان لاکھ بھی جان ہوئے میں سونے دیاں جتیاں تو وار دیواں. ابو بکر دی ایک جان ہزار جان ہوئے لاکھ جان ہوئے میں سونے دیاں جتیاں تو وار دیاں. نال بار بار کہہ رہے ہون گے النظر الی وجہ رسول اللہ. اندہ ترجمہ بندہ نام دل نبی دے پیار کولو رج دائی نہیں. سبحان اللہ بھی تسی کہنا ہوں گے اچھی کہہ دے ہوں اپنے پیر دی شان تے قلب جاؤ کہہ دے ہو سبحان اللہ. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہہ رہے ہون گے النظر الی وجہ رسول اللہ دل نبی دے پیار کولو رج دائی نہیں. سونائے ہو جیا جگ وچ لب دائی نہیں. پھر کہہ دیو سبحان اللہ. سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دائی نہیں. دل نبی دے پیار کولو رج دائی نہیں. آنکھیں آپ خدا جبرائیل تو جاؤ میرے یار نو لے آ فلک سجدائی نہیں. سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی. آنکھیں آپ خدا جبرائیل تو جان، آنکھیں آپ خدا جبرائیل تو جان، آنکھیں آپ خدا جبرائیل تو جا میرے یار نو لے آ فلک سجدائی نہیں. آنکھیں آپ خدا جبرائیل تو جاؤ میرے سونے نو لے آ فلک سجدائی نہیں. اوہ سونے قلب جا نبی بیٹھے نے براق پہنچے عرشاں تے. موسیٰ علیہ السلام کوہ طور تے گئے اگوں آواز آئی فخلعنا علیک جتیاں پرے اتار دیو.
میرے سونے نبی زمین تے لیٹے نے عرب دی زمین تے جناب جبریل آئے سونے نبی آرام فرما رہے نے اللہ سونے تواڈے یار ستے پینے بیدار کیویں کرنا اللہ دے جبریل میرے یار دا ہاتھ نہیں ہو ہلانا پیر نہیں ہلانا اللہ سونے بیدار کیویں کرنا تواڈے یار ستے پینے جگانا کیویں آؤ اللہ دے جبریل پیراں والے پاسے کھو جاؤ پیراں والے پاسے کھڑا ہو جاؤ اپنے پر دی چل ماری پیار نال میرا یار بیدار ہو جائے گا پیر نہیں ہو ہلانا ہاتھ نہیں ہو ہلانا پر دی چل مارنی پیار نال میرا یار بیدار ہو جائے گا سونے نبی اٹھے بیدار ہوئے براق دے بہ گئے آپ سرکار سفر کردیاں پہلے آسمان پہ اللہ پاک نے اے نہیں آکھیا سونےاں تواڈیاں بلندیاں والے پروازاں نے فخلانا علیک جتیاں اتار دیو نا میرے سونے نبی لاڈلے نبی پیارے نبی دوسرے آسمان تے پیر رکھے آؤ اللہ تعالیٰ نے تامی نہیں آکھیا سونےاں ہون بلندیاں والے آ رہے جے اپنے اللہ والے قریب آ رہے جے جتیاں اتار دیو نہیں آکھیا آپ سرکار دے پیر مبارک تیسرے آسمان تے گئے اللہ نے نہیں آکھیا جتیاں اتار دیں آپ سرکار چوتھے آسمان تے پنجویں آسمان تے چھویں آسمان تے ستویں آسمان تے پیر رکھیا میرے سونے نبی اللہ نے حالے نہیں آکھیا جتیاں اتار دیں ستاں آسماناں تو پر ایک بہت بڑی بیری جندہ تذکرہ اللہ دے قرآن چن اوے بیری ایسا پھالے جندہ تذکرہ جندہ نام اللہ دے قرآن چن صرف دو پھلان دانا اللہ دے قرآن چن ایک بیری ایک کھجور اور کسے پھل دا تذکرہ نہیں اے بیری ستویں آسمان تو پر اے بیری بارڈر اس تو پر کوئی جا نہیں سکتا آج میرا سونا نبی بارڈر بھی کراس کرن لگ گئے ستاں سمانہ تو پر بارڈر بھی کراس کی تارن اللہ نے حالے نہیں آکھیا سونیاں جتیاں اتار دیں آپ سرکار اللہ تعالیٰ دے قریب چلے گئے قریب در قریب اللہ دے قریب پہنچے اللہ نے حالے نہیں آکھیا سونیاں ہونی جتیاں اتار دیں اللہ جی گل کیے تسی موسیٰ علیہ السلام نن وہ بھی تے تواڈے نبی نے تساں زمین تے کہہ دیتا سی فخلانا علیک جتیاں پرے اتار کے آئیں ہون تو اپنے رب دے نال ہم کلام ہون لگ گئیں اللہ دنے دنیا والے اوتے موسیٰ علیہ السلام نے اے میرا لاڈلا یار محمد صلی اللہ علیہ وسلم قیامت کرام لوکاں دے دلاں وچوں شک شبے کڈن لگا قیامت کرام اوے لوگو سن لو ستے زمیناں اے ستے آسمان اے ستے آسمان تے ستے زمیناں میرے یار دیاں جتیاں دے تھلے نے دسنے لگا اے ستے آسمان ستے زمیناں میرے یار دیاں جتیاں دے تھلے اس واسطے نبی بیٹھے نے براق پہنچے عرشاں تے آپ اگوں پیندیے
आवाज कोई ढकदा ही नहीं अगों पैंदी आवाज कोई ढकदा ही नहीं और दिल नबी दे प्यार कोलों रजदा ही नहीं सोना ए हो जिया जग विच लभदा ही नहीं और सिद्दीक सच्चा यार विचरिया नाल गार काला काला नाग मारे डांग अड्डी चकदा ही नहीं दिल नबी दे प्यार कोलों रजदा ही नहीं आई सोना जिंदे पर कुरान आंदे वारा फाना लाका जिक्र कन अल्लाह सोने ऐना दे दिलां च को होर भी बात आ रही है ना अल्लाह सोने ईसा अलैहिस्सलाम दी किन्नी शान है और जेड़ी भी कबर ते जाके आंदे कुम बेज़निल्ला और कबर वाला मुर्दा बाहर आ जांदा गल्लां कर लग पैंदा सी इंदा मतलब ए होया अल्लाह ईसा अलैहिस्सलाम दी क्या शान ज्यादा है ना अल्लाह ने ला ला नहीं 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 और दुनिया वाले ए भलेखे दिलां चों कट दियो ना ईसा अलैहिस्सलाम दा ए मौइज़ा ईसा अलैहिस्सलाम जिन्नू जाके आखिया कबर वाला मुर्दा इंदे मुंह च जुबान भी है इंदे बोलन वाले होंठ भी हैं ए बोलदा बोलदा फौत होया ए बोलदा चुप कर गए ओ बोलदा चुप करके दोबारा बोलें इंदे च की कमाल और दुनिया वाले जरा तुहानू नबी दे छड्डिया तुहानू पैगंबर दे छड्डिए जिंदा ना है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ईसा अलैहिस्सलाम ते जुबान लगी वाले मुर्दे नू बुलांदे सन मेरे हुक्म दे नाल जरा तुहानू पैगंबर दे दिता है ना ये पत्थर वाले हालांकि पत्थर दे मुंह भी कोई नहीं ए पत्थर दी जुबान भी नहीं ए पत्थर दे होंठ भी नहीं ए तुहाडा पैगंबर मेरा सोना नबी ए पत्थर वाले इशारा करेगा मैं पत्थर नू जुबान ला के बुला देवांगा तुहाडा नबी पत्थर वाले इशारा करेगा एक दिन अबू जाल बेईमान अन करके मुट्ठी च रोड लेके आ गया ना सामने आ गया आंदा दसो मेरी हाथ च मेरी मुठ च की मेरा सोना नबी मुस्कुरा पैंदा आ फरमान लगे अबू जाल ओए बोल मैं दसा के हाथ वाली शया भी बोल पे अबू जाल होर मजाक च पै जांदा उन्हें सोचिया रोड पत्थर किवें बोल सकता है मैं उच्ची उच्ची हसांगा मजाक उड़ावांगा आंदा है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम हाथ वाली शय बोले मेरे सोने नबी इंज करके इशारा कीता बोल हाथ वाली चीज बोल मैं कौन मेरी मुट्ठी विच किए अबू जाल पुछदा मेरी मुट्ठी विच किए अबू जाल पुछदा रोड़ा दित्तियां गवाइयां लोकां सारियां दे विच मेरी मुट्ठी विच किए अबू जाल पुछदा रोड़ा दित्तियां गवाइयां लोकां सारियां दे विच मेरा नबी जब फबदा नबियां सारियां दे विच जिवें चन्न पिया फबदा तारियां दे विच मेरे पाक मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे आखिरी गल मैं सुनान लगा सुन लो ध्यान नाल मेरे सोने नबी दे पैर भी बाबरकत हजरत जाबर रज़ी अल्लाह तआला अन्हु ए रोंदे रोंदे आए ना मेरे पाक मुहम्मद कोल सल्लल्लाहु अलैहि वसल्लम आंदे सोने ओह दे मैदान अंदर मेरा बाप शहीद हो गया मेरे
باپ دے سر تے قرضہ بہت زیادہ ہے، محبوبہ میں کی کراں مینوں رات نوں نیندراں نہیں آندیاں، اے قرضہ لین والے بار بار میرا دروازہ کھڑکائی جاندے، اوے سن لو جوانوں بزرگوں پیاروں، اوے تانوں ماواں دے حقاں دا بھی بڑا پتہ ہے، اوے لوکی تانوں ماواں دی شان سنا سنا کے روائی جاندے، اوے اسی تانوں باپ دی شان سنا سنا کے روائی جانے ہاں، اوے سن لو تیار نال، اوے جویں ماں دا حق، اوے جویں باپ دا حق، اوے جویں گوانڈیاں دا حق، اوے جویں اولاد دا حق، اوے سن لو جڑا کروں فوت ہو جائے دے بھی حق ہویا کر دینے، جڑا گھر وچوں فوت ہو جائے، پرا فوت ہو جائے، پرا فوت ہو جائے، چاچا فوت ہو جائے، ماما فوت ہو جائے، باپ فوت ہو جائے، مرن والے دا بھی حق، تو آکھنا ہوتے مر گیا دا کی حق، نبی علیہ السلام دا فرمان، اے مرن والے دا سب تو پہلا حق ہے، ہوندے وار سب تو پہلے ہوندا قرضہ اتارن، مرن والے دا پہلا حق، اور تینوں پوریاں تے زمیناں دے ونڈیاں دے چیتے آ جاندے نے قرضے کنے لانے نے، سب تو پہلا حق ہوندا قرضہ اتاریا جائے نا، حضرت جابر رو پیندے سونے میرے باپ شہید ہو گئے نے احد میدان چ، اللہ جی ایسا مجمع بھی چوں جندے بھی ابو فوت ہوئے نے اللہ جی معاف کر دے، جندی امی فوت ہوئی اللہ جی معاف کر دے، کراں چوں باپ ٹر جان اوے سونے او کر ویلے ہو جاندے نے، ماما ٹر جان کر ویلا ہو جاندے، بابے میاں محمد بخش رحمہ اللہ کول ایک نوجوان آیا، آ کے رون لگ پیا، آندہ بابا جی میں جس دن دا میرے کروں میرا باپ ٹورے ہے، میری ماں ٹوری ہے، میں کاروبار نام نو ویڑا وڈ وڈ کھاندہ، میں کار جانا مینوں کار ویران لگ دیں، بابے نے کول بھی ٹھا لیا، سر تے ہاتھ رکھیا، بابا دے پتر اس گلشن دا حال کی دساں، اوے پتران اس گلشن دا حال کی دساں، اوے ٹر جائے جس دا مالی، پھول بوٹے کرما جاندے نے جے نہ ہووے رکھوالی، اس گلشن دا حال کی دساں، اور ٹر جائے جس دا مالی، پھول بوٹے کرما جاندے نے اور جے نہ ہووے رکھوالی، اور بکو بکی مٹی پاون، اور بکو بکی مٹی پاون، اے ڈیر کرنے او چیران، اے پڑھ درود کرانو آون، اے پرتنا پاون پھیران، اور کر کر بدیاں بڑھا ہویوں، اے نکل گیا کو بتیران، اے ہونوی بدیوں باز نہ آیا، واوا شخص دلیران، اور جیڑی مہندی رنگ نہ دے، اور جیڑی مہندی رنگ نہ دے، اور کیوں دا موڑ لانا، اور جتھے گیا دی قدر نہ ہووے، کی محمد جانا، ایک گناہ میرا ماں پہ ویکھے، ایک گناہ میرا ماں پہ ویکھے، او دیوے دیس نکالا، اور لکھ گناہ
میرا رب پیا ویکھے او پردے پاون والا او لکھ گناہ میرا رب پیا ویکھے او پردے پاون والا میں انا تے تلکن رستا او میں انا تے تلکن رستا اے دیوے کون سنبھالا ہر کوئی تکے دیون والا شاہ کو ہاتھ پکڑن والا اور دشمن مرے اور خوشی نہ کریے اور سجنا بھی مر جانا اور دیگرتے دن گیا محمد اور کنوں ڈب جانا اور بیلی بیلی ہر کوئی آنکھیں اور میں بھی آنکھاں بیلی اور سویلے دا کوئی نہیں ہو بیلی جدوں جاسی جانے اکیلی بابا میاں محمد بخش رات جاندہ پہ ہے ایک بندہ کوٹھی بنا رہا ہے بنگلہ بنا رہا ہے بابا جی واپس آئے تے نام مستری نام مزدور پوچھیا کتھے گئے لوگ کہنے لگے بابا جی کوٹھی بنان والا سردار فوت ہو گئے کوٹھی بنان والا چودھری سردار فوت ہو گئے بابا میاں محمد بخش کوٹھی والے ویندے ایڈی وڈی کوٹھی رہن والا ٹر گئے بابا نے قسم بابے نے موتی پرو چھڑیں بابا جی آندے نے ایک بلبل سی باغ دے اندر ایک بلبل سی باغ دے اندر آلنا آلنا پیسی بنا دی اجنی چڑیا توڑ محمد اڑ گئی کرلان دی ایک بلبل سی باغ دے اندر آلنا آلنا پیسی بنا دی اجنی چڑیا توڑ محمد اڑ گئی کرلان دی بابا گیاں دے نال نصیباں کفن جمل داؤ سونے ہو نال نصیباں کفن جمل دا اوے کدی نہ مان کری وارس نہ کرمان وارساں دا رب بے وارس کر مار دائیں اوے نہ کری مان وارساں دا رب بے وارس کر مار دائیں نال نصیباں اوے کفن جمل دا اے نال خاک دی تیری ہر شے مال مال بینائے بندیاں کوئی بھی شے نہیں تیری اے دنیا ایک مسافر خانہ ایک جاوے ایک آوے اور کندی مجال محمد بخشا ایتھے پکے ڈیرے لاوے اے دنیا ایک چکی یاروں اسی سب وسدے دانے اور ٹر گئے یار محمد بخشا کی راجے کی رانے اور ٹر گئے یار محمد بخشا کی راجے کی رانے اور چنگی مندی اور سجنہ کولوں اور چنگی مندی اور یاراں کولوں اور کئی واری ہو جان دی اور یار یاراں دا گلا نہیں کر دیں اصل فرید جنان دی یار یاراں دا گلا نہیں کر دیں اصل فرید جنان دی اے شیر بابے نے قبر جے کھو کے بولے ایک بابے دا یار بلی فوت ہو گیا لوگ قبر چلا دلان لگیں بابا دے ٹھہر جاؤ میں نو
آخری بارا یار دا پرا دا منہ ویکھ لین دیو لوگ ٹھہر گئے بابا قبر چے اتریا اپنے یار دے متھے تے ہاتھ رکھیا آندے لیو یار حوالے رب دے اوے لیو یار حوالے رب دے ان لمبی پیو جدائی حشر دے آڑے آن ملانگیں اور امید نہ کائیں میں محمد ٹھگ محمد میں محمد چور جے اور جندہ لوگ کی کلمہ پڑھ دے او محمد اور جے صلی اللہ علیہ وسلم گل باپ دی آئی تے کر دے دی آئی اوے باپ ٹر جائے فوری طور تے اپنے ابو دا قرضہ اتار دیا کر حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ آدھنے سونے میرے ابو تے قرضہ بہت زیادہ ہے میرا بابا شہید ہو گیا ہو دے میدان چن میں پریشان ہوں آؤ فرمان لگے جا مولت لے کے آ ٹائم لے کے آ حضرت جابر گانے اے یہودی کہن لگے غیر مسلم کہن لگے آندھنے او جابر کوئی ٹائم نہیں ساڑھے پیسے ایتھے رکھ کوئی ٹائم نہیں حضرت جابر رو پہنے اوے سونیا پنڈ کرم لائی درین والے او جنہیں آکھے توجہ میرے والے گال بڑے تیان نہ سنن والے شاید کہ اتر جائے کسی کے دل میں میری بات او یہودی آندھے او جابر اسی نہیں جان دے ساڑھے پیسے ایتھے رکھن او تے یہودی نے آکھے ہیں آج دا مسلمان کلمہ پڑھن والا جے کسے پرانگ ماڑے نے پیسے لے لینے غریب نے پیسے نہیں پیسے بنے آندہ میں نہیں جاندہ میری پاؤں پمیں بچے ویچ میرے ایتھے رکھ او تے یہودیاں نے آکھیا ساڑھے ایتھے رکھ آج دا مسلمان آندہ میری پروپا میں بچے ویچ جو مردی ویچ مکان ویچ مال ویچ میرے ایتھے رکھ اوے نانا کرو مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر اوے ماڑیاں تے رحم کریا کرنا عبداللہ بن مبارک سابقہ دیو رحمت اللہ علیہ حج کن واسطے جا رہے سن راستے چوے کھیام ایک کروں بچہ نکلے انہیں دروازہ کھولیا رات جتھے گند پیاسی روڑی لگی سی ایک مردہ مرگی کوئی سٹ کے گیا او بچے پھڑی تے مرگی کرے آ گیا عبداللہ بن مبارک وے کے حیران جا کے دروازہ کھڑکا دیتا اللہ والی باپ بردہ باران دی آ فرمان لگے اللہ والی اے ترے کاروے چ ہونے ایک مردہ مرگی کیوں آئی اللہ والی رو پیندی آندھی او ویر قرآن نے آکھے جان بچان لی تسی مردار بھی کھا سکتے ہو میرے نکے نکے یتیم بچے نے آج جان بچان لی آج مردار کھان تے بھی مجبور عبداللہ بن مبارک دے پیران تھلوں زمین نکل جان دی آج کردہ چودری سردار اندہ چرچا بڑا پر گوانڈی پکھا بیٹھے اللہ نے پچھنا قیامت نو 10 گوانڈی نو آٹا کیوں نہیں سی دیتا اور جتھے اللہ نے نماز دا پچھنا اور جتھے اللہ نے پچھنا حج کیوں نہیں کیتا اور تھے اللہ نے پچھنا غریبان دا گوانڈیاں دا کیوں نہیں خیال کیتا ہے عبداللہ بن مبارک رو پینا کہن لگے اپنے خادم نو خادم نالیں انہیں تھیلا پھڑیا پیسیاں والا کہن لگے او خادم انہیں وینا کنوں پہ آئے چھیتی کر جنت دا سودا مارن دا ٹائم آگے چھیتی کر وینا کنوں ان جنم دے سودے مارن دے ٹائم آگن چھیتی کر ایک خادم نے تھیلا پکڑا دیتا نام ایک کتاب چے میں پڑھے پتہ نہیں کنے لاکھ ہوندے چے اس ٹائم کنے لاکھ کہن لگے اللہ والی کیونکہ عبداللہ بن مبارک بہت بڑے تاجر تے مالدار کہن لگے کرما والی آ لے لے ختم ہو
جان تو نہیں آنا رکا کل دیوی میرا نا عبداللہ بن مبارک رکا کل دیوی کرما والی جب تک میں زندہ تیرے کرے پیسے آندے رہیں گے جب تک میں زندہ ہوں اے خرچہ آندہ رہ گا نا اے خادم نو کہن لگیں اور خادمہ چل پیشاں چلیے جے رب نو منظور ہویا تے حج اگلے سال بھی پڑھ لانگے اے خادم آندہ ایسی پیشاں موڑا یا حج دا ٹائم لانگیا نا دو چار بندے مبارکاں لے کے جی مبارک ہوئے مبارک آکھیا قادیاں مبارکاں میں تے حج نہیں کرن گیا کوئی مجبوری بن گئی ایک بندہ مسکرا پیندہ ہے آندہ حضرت جی میں تانوں طواف کر دیں آپ میں تے تانوں اتھے ویکھے ہیں اوے کرو مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر عبداللہ بن مبارک دی تھان تے اللہ نے فرشتے نو کھال دیتا ہے جہاں جا کے طواف کر کے آنا اس واسطے رحم کریا کرو پتھر دل نہ بن جائیں بابا حاجیاں نمازیاں رحم کرو مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر حضرت جابر ہوڑ پریشان ہوئے واپس آئے آکھیا سونے نبی جی انہاں آکھیا ساڑھے پیسے ایتھے رکھ سونے نبی نظران چکیاں کہو سبحان اللہ آکھیا ہوئے جابر سونے ایمیں آکھیا نے جی ایمیں آکھیا نے آپ فرمان لگے جا جنیاں کو کھجوراں تیریاں ہیں ساریاں اتار دے آندھنے سونے میں قربان جاواں میری ماں بھی قربان توڑے تو با بھی قربان سونیاں کھجوراں ساریاں بھی لاواں ایک دا بھی قرضادانی ہونا آپ فرمان لگے جابر جا کھجوراں لا کے ٹھیر لا دے پر گل سن لے جب تک میں نہ بولتے تول نہیں لانا جب تک میں نہ تکڑی نہیں لانی ترازو کنڈا نہیں لانا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے میں کھجورا لا کے ٹھیر لا دیتا نا میں ویکھن دیاں ادھروں سونے نبی آ رہے نے کہو سبحان اللہ نور دیاں چمکاں پیندیاں آ رہیاں نے چمکاں پیندیاں آ رہیاں نے آپ سرکار آندیاں نال اپنے یار دے کھجوراں دے بول دے منے تین واراں اپنے سونے پیر لا دیتے کھجوراں دے منے آپ نے تین چکر لائے تین چکر لا کے آئیں مٹھ لئی کھجوراں دی پھڑ کے آئیں چھٹا چل ماریاں نال سونا مسکرا پیندے آپ پیندنے ہو جابر انہوں چیتھاں دیکھو کے کہہ دے آجو کردہ لین والے ہوں حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ایک کہن لگے میں جو ہو کالاں دا گیا کی تاراں لگ گئیاں کردہ لین والے دیاں آندے او لوگو سن لو اوہ نبی دے صحابیوں سن لو اوہ قیامت اکران والے سونے دے امتیوں سن لو میں سرکار نے آکھیا تولا آندے میں تولا دیتا کنڈا لا دیتا اوہ قرضہ لین والے سارے لے گنے کھجوراں حالیوں میں اچھل دیاں بھئیاں نے اور جتھے پیر لگ جان اللہ دی قسمیں برکتانے اور جن دے پیران چینی برکتیں ان دے بارے قرآن دیوارا فانا لگا اللہ سانو اپنے مصطفیٰ نال سچا پیار نصیب فرما دے اچھی آمین کہہ دے اللہ سانو اپنے یار نال سچا پیار نصیب فرما دے اللہ سانو سونے دا صحیح معنی چی امتی بنا لے نبی علیہ السلام نال پیار کریا کرو اور پیار دی نشانی ہے یا دی نماز پڑھیا کرو نبی علیہ السلام دا پیار ہے یہ نا 5 ٹائم دی نماز پڑھو ان اگلی گل بھی سن لو نبی علیہ السلام دے نال پیار ایک داڑیاں بھی نہ منایا کرو یہ بھی تے سرکار نال پیار ہے کہ نہیں نبی علیہ السلام دے صحابہ
ਇੰਨਾ ਪਿਆਰ ਕਰਦੇ ਸੀ 1.5 ਲੱਖ ਸਹਾਬਾ ਤੇ ਇੱਕ ਵੀ ਦਾੜੀ ਮੋੜ ਨਹੀਂ ਸੀ। ਇੱਥੇ ਸਾਨੂੰ ਇੱਕ ਬੜੀ ਉਮੀਦ ਹੈ ਔਰ ਸਾਡਾ ਈਮਾਨ ਹੈ, ਅਸੀਂ ਸਰਕਾਰ ਦੇ ਹੱਥੋਂ ਪਾਣੀ ਪੀਣਾ ਕਹੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਲੇਕਿਨ ਅਸੀਂ ਸਰਕਾਰ ਕੋਲ ਜਾਵਾਂਗੇ ਨਾ ਪਾਣੀ ਪੀਣ ਲਈ, ਸਰਕਾਰ ਫਰਮਾਨਗੇ ਚਲੋ ਪਿਛਾ ਮੂੰਹ ਕਰ ਲੈ, ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਤਾਂ ਮੇਰੀ ਸੁਨਨਤ ਦੇ 4 ਵਾਲ ਨਹੀਂ ਚੁੱਕੇ ਗਏ, ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਤਾਂ ਮੇਰੀ ਸੁਨਨਤ ਦੇ 4 ਵਾਲ ਨਹੀਂ ਚੁੱਕੇ ਗਏ, ਗੁਨਾਹ ਦੀ ਪੰਡ ਲੈ ਕੇ ਮੇਰੇ ਕੋਲ ਆ ਗਏ। ਕਿਤੇ ਕਿਆਮਤ ਨੂੰ ਸਰਕਾਰ ਇਹ ਨਾ ਫਰਮਾ ਦੇਣ ਇਸ ਵਾਸਤੇ ਇਹ ਦਾੜੀ ਵੀ ਮੇਰੇ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦੀ ਸੁਨਨਤ ਹੈ, ਇਹ ਵੀ ਨਾ ਮਨਾਇਆ ਕਰੋ ਪਿਆਰ ਤੇ ਇਹ ਆ ਇਧਰ ਸਰਕਾਰ ਦਾ ਹੁਕਮ ਆ ਜਾਏ ਉਧਰ ਸਲਾਮ ਕਰ ਦਿਓ। ਮੈਂ ਨਾ ਗਿਆ ਨਾ ਉਮਰੇ ਤੇ ਸਫਾ ਮਰਵਾ ਤੋਂ ਬਾਅਦ ਇੱਕ ਨੌਜਵਾਨ ਨੇ ਐਡੇ ਐਡੇ ਵਾਰ ਰੱਖੇ, ਜ਼ੁਲਫਾਂ ਰੱਖੀਆਂ, ਉਹ ਟਿੰਡ ਕਰਾਉਣ ਲੱਗਿਆ ਰੋ ਪਿਆ। ਮੈਂ ਕਿਹਾ ਯਾਰ ਕੀ ਹੋਈ? ਆਂਦਾ ਹਾਫਿਜ਼ ਸਾਹਿਬ ਸੋਹਣੇ ਨਬੀ ਨੇ ਆਖਿਆ, ਸੋਹਣੇ ਨਬੀ ਨੇ ਸਫਾ ਮਰਵਾ ਤੋਂ ਬਾਅਦ ਟਿੰਡ ਕਰਾਣੀ, ਕਾਸ਼ ਕਿ ਮੈਨੂੰ ਕੋਈ ਕਰੋੜ ਵੀ ਦੇਵੇ ਨਾ ਮੈਂ ਇੱਕ ਨਹੀਂ ਸੀ ਵਾਲ ਲਵਾਉਣਾ, ਲੇਕਿਨ ਕਾਸ਼ ਕਿ ਸਾਡੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਨੇ ਅਗਰ ਇਹ ਵੀ ਆਖਿਆ ਹੁੰਦਾ ਐ ਪਹਾੜ ਤੇ ਧੌਣਾ ਲਵਾਉਣੀਆਂ ਨੇ ਤੇ ਅਸੀਂ ਥੱਲੇ ਧੌਣ ਕਰਦੇ ਨਹੀਂ ਸੀ। ਆ ਹੈ ਪਿਆਰ ਸਰਕਾਰ ਨਾਲ, ਅੱਲਾ ਸੱਚਾ ਪਿਆਰ ਨਸੀਬ ਫਰਮਾ ਦੇ। ਤੁਹਾਡੇ ਵਿੱਚ ਕੋਈ ਵਾਅਦਾ ਕਰਦਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਦਾੜੀ ਨਹੀਂ ਬਣਾਵਾਂਗੇ। ਨਹੀਂ ਖੜੇ ਹੋ ਨਾ ਭਾਈ, ਐਵੇਂ ਨਹੀਂ, ਨੇਕੀ ਦਾ ਕੰਮ ਹੈ, ਸਵਾਬ ਦਾ ਕੰਮ ਹੈ, ਫਿਰ ਕੀ ਆ। ਹੁਣ ਥੱਲੇ ਕਈਆਂ ਨੇ ਮੂੰਹ ਲਕਾਉਣਾ, ਚਲੋ ਮੈਂ ਅੰਨਾ ਨਹੀਂ, ਰੱਬ ਦੇ ਵੇਂਦਾ ਹੀ ਪਿਆ ਹੈ ਨਾ। नेकी समझ के सवाब खड़े हो मेरे भरा, चलो 2-3 भरा खड़े हो रो जा, नेकी सवाब समझ के। दाढ़ी मेरे पाक मुहम्मद की सुन्नत इन्ना मजमा दी एक बंदा पिछे उठा मेरा भरा माशाअल्लाह। चलो मैं भरा 2 हो गए, 3 और उठो मेरे भरा। बड़ी नेकी का काम है, उलामा पुछो उलामा कोलों किन्ना सवाब का काम है। ते दाड़ियां रखना सहाबा की सुन्नत, नबियां की सुन्नत, सोने सरकार दी खातर उठो होन तो उठ पवो, नबी पाक दी खातर उठो। बस 2 ही उठे हो बस, चलो बह जाओ, शाबाश। चलो अल्लाह पाक तौफीक अता फरमा। ये ना दाड़ियां ना मनाया करो। एक साडे च गल बड़ी दिल च ना, बस एवें किसी शैतान ने गल बहा दी भी दाड़ी तो रख लवां, पर लोग की आखणगे मौलवी बन गए, लोग की आखणगे। कदी ये नहीं ख्याल आया कि हौजे कौसर ते नबी पाक की आखणगे, हौजे कौसर ते सोना नबी की आखेगा। लोकां दा डर है, नबी पाक दा डर नहीं कि सानू सोना की आखेगा। एक नबी दा सहाबी ना, उन्हें सोने दी अंगूठी पाई सी, अंज करके ना सोने दी अंगूठी पई आ, फिर मैं चल अंगूठी उतार दे। उन्हें अंगूठी उतारी, सुट दी बाजार च। सहाबा आख्या यार फल है, वेच के इस्तेमाल पैसे कर लै। उन्हें कहा नहीं, जिन्हें एक बार सरकार ना पसंद किया, ये सोने वाले मैं तकना भी नहीं। इनू आंदे ही प्यार, इनू आंदे ही मुहब्बत। सरकार ने एक बार ना पसंद किया सोने नू, मैं तकना नहीं। अल्लाह सानू सरकार नाल सच्चा प्यार नसीब फरमा दे। उची आमीन आख। मस्जिद च अजान होवे, एहतरामन जे मोबाइल च फिल्मां वेंदे पे हो बंद कर दिओ, जे गाने सुनते पे हो आह एहतराम अल्लाह दे नाम दा, उहदे सोहने यार दे नाम दा। उस टाइम ही दुकान कारोबार छड़ के मसीते आ जाओ, आई सच्चा प्यार। उधर मेरे सोने दा हुक्म आ जाए, इधर गर्दन झुका दिओ। अल्लाह सानू सही मानिया च नबी अलैहिस्सलाम दा उम्मती बना ले। अल्लाह जिंदा रखी सलामती। जिस टाइम साड़ी मौत दा वक्त आए, साड़ी जुबान ते अल्लाह जी कलमा जारी फरमा दी। अल्लाह साड़ी जुबान ते कलमा जारी फरमा दी। अल्लाह साड़ी जुबान ते आखिरी टाइम कलमा नसीब फरमा दी। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल